اسیں بیلانگ کردے آں پنڈ شاہ حسین، تحصیل پسرور، ڈسٹرکٹ سیالکوٹ۔ تے اپنا ٹانگا سی فار his personal use, کہ ٹانگا چلان والا لابھ سنگھ سیگا۔ اسیں پنڈ دا نام وی دس دیو۔ پنڈ دا ناں شاہ حسین سی۔ ایکچوئلی ساڈے دو پنڈ سی آپس چ جڑے ہوئے۔ جی۔ اک شاہ حسین تے اک چندو سکھا۔ السلام علیکم دوستو، میں اورنگزیب بیگ اک نئی کہانی دے نال تہاڈی خدمت چ حاضر، اور ایہہ بڑی ہارٹ ٹچنگ سٹوری اے۔ پنڈ شاہ حسین، تحصیل پسرور، ضلع سیالکوٹ۔ تے 1947 دی ونڈ توں پہلے ایتھے بہت سارے ہندو، سکھ اور مسلم ایہہ آباد سن۔ تے ایسے پنڈ دے وچ ہی اک ایسی شخصیت جنہاں دا ناں سی گرمکھ سنگھ باجوہ، اوہ برٹش آرمی دے وچ افسر سن۔ اوہناں نوں پورے پنڈ چ لیفٹیننٹ صاحب کہہ کے پکاریا جاندا سی۔ بہت ہی نرم مزاج اور بہت ہی نائس پرسن سن، جیہڑے سانوں بزرگاں نے دسیا۔ اوہناں ونڈ توں ایتھوں بعد دے وچ ایتھوں فیر چلے گئے، لیکن اوہناں دی بیٹی، جیہڑی کہ مسز گل ایس ویلے انڈیا دے وچ نیں، اوہناں نے اک انٹرویو دتا اور اوہناں نے دسیا کہ میرے جیہڑا والد صاحب سن، اوہ شاہ حسین پنڈ دے وچ سن اور میری والدہ جیہڑی اوہ پورے ہو گئے نیں اور آخری دم تک اوہناں دی زبان دے وچ اپنے پنڈ دیاں تعریفاں سن اور اپنے پنڈ نوں بڑا یاد کردی سن، جے کہ نہیں اوہ اپنا پنڈ دوبارہ ویکھ سکے۔ تے اساں فیر کوشش کیتی کہ اوہ اوہناں دا گھر وی وکھایا جائے، جتھے اوہناں دا گھر سی لیفٹیننٹ صاحب دا، تاکہ اوہناں دی پریوار ویکھ لین اور اوہ پنڈ، اوہ گلیاں محلے وکھالے جان، جیہڑے کہ شاہ حسین نوں، اوہ پنڈ شاہ حسین نوں ہلے وی مس کردے نیں۔ ایہدے نال نال پنڈت امرناتھ جی نیں، جو وی ایسے پنڈ دے نال تعلق اے، اوہ بڑے پڑھے لکھے شخصیت سن، نوجوان سن، ایتھوں ہی پڑھ کے گئے نیں تے اوہناں نے وی ایس پنڈ توں جیہڑا نا بڑے اچھے لفظاں نال یاد کیتا، اوہناں دا تعلق وی ایسے پنڈ نال ہی سی۔ تے مسز گل صاحبہ تے پنڈت امرناتھ صاحب ہوراں واسطے ایہہ ویڈیو بنائی جا رہی اے تاکہ اوہناں نوں ایس پنڈ دے درشن کرائے جان تے وکھالیا جائے کہ ایہہ پنڈ شاہ حسین اج کس طرح دا اے۔ تے ویڈیو ویکھو، ایہدا دوجا حصہ جیہڑا نا میں ایس توں بعد اپلوڈ کراں گا، جیہدے نال فیر میں بزرگاں نال گل کیتی اے تے اوہ میں دوسرا پارٹ دا اپلوڈ کراں۔ واہ جی واہ، پنڈ شاہ حسین۔ ایہہ دو پنڈ اوہنے دسے نیں باجوے نے۔ آہو۔ کہندا چندو سکھا تے شاہ حسین۔ اچھا۔ اسیں جیہڑے شاہ حسین چ، ایہدی جیہڑی پرلی گلی اے نا، اوہ چندو سکھا اے۔ واہ جی واہ۔ تے کنا کو وڈا چاچا پنڈ ہونا ایہہ ہن؟ چھوٹا ہی آ۔ اچھا۔ ایہہ آ ایتھوں نکلدا تھاں، ایہہ اوہدی حویلی سی۔ کیہدی؟ گرمکھ سنگھ دی۔ ایہہ جیہڑی اے؟ ایہہ ہن تے نویں چھتی اے۔ آہو۔ ہن چھتے آ تے تہاڈا اوہناں دا جیہڑا عمارت آ ساری ڈھٹھی آ۔ ٹھیک اے، صحیح اے، چلو جی۔ آہ وی اچی آ تھاں جیہڑا۔ واہ جی، لیفٹیننٹ گرمکھ سنگھ، جیہڑے کہ جناب ایتھے ایہہ آہ وی جیہڑا تھاں سارا اے نا۔ ہاں جی۔ ایہہ وی میں تھوڑا جیہا، ایہہ آہ وی تھاں جنہیں ایہہ کوٹھی سی لیفٹیننٹ دی، آہ جیہڑی۔ ایہہ ساری جیہڑی ایہہ لیفٹیننٹ دی کوٹھی سی۔ آہو۔ ایہہ بڑا وڈا احاطہ اے جی۔ آہو۔ گو کہ نویں مکان بن گئے نیں ایتھے۔ ایہہ نویں مکان بن گئے۔ اچھا۔ لیفٹیننٹ صاحب دا جی گھر جیہڑا کہ ایتھے ہن ختم ہو گیا، لیکن سانوں بزرگ وکھا رہے نیں کہ جتھے جتھے اوہناں دے ہوندے سن۔ ایہہ آہ وی وکھا جے، ایہہ اینی اے نا اوہدی، ایہہ حویلی سی گرمکھ سنگھ دی اگے اگے۔ اچھا۔ تے آہ پچھلا ہی تے پچھے سارا گھر۔ ایہہ آہ گھر۔ اچھا، ایہہ کئی گھر فیر اوہدے گھر تے حویلی چ بنے نیں۔ ایہہ ہن اسیں اگے دھیراں ترے چار سی۔ اوہناں نے فیر ونڈے نا ایہہ اپنے۔ اچھا۔ ایہہ گھر ہوندے حصے دے وچ۔ کوئی نہیں آیا۔ ایہہ وی ہن اوہدی کوٹھی وچ پیا تھاں مکان۔ ایہہ جیہڑا؟ ہاں جی۔ واہ جی واہ۔ ایہہ سارے لیفٹیننٹ گرمکھ سنگھ دی؟ اوہدے ہی آ۔ ہاں۔ آہ جیہڑا جنا احاطہ نا سارا، ایہدے ایتھے کوئی 15، 14 کمرے ہے ایہہ تھاں دے وچ۔ اچھا۔ تے دو منزلہ سی ایہہ۔ دو منزلہ۔ ٹھیک ہو گیا۔ تے ہن اوہدی جیہڑی جگہ ہونی اے ٹوٹل، مطلب جیہڑے ایہہ کوئی کنے گھر بنے ہونے نیں اوہدے اک گھر چ؟ اوہدے چ لا لے توں اک تے دو، تن، چار پنج گھر بنے آ۔ یعنی اک گھر تے چار پنج، ایڈا وڈا گھر سی۔ ویکھ لا، آہ وی اوہدا تھاں آ۔ اک گھر ایہہ ہو گیا، ایہہ دوجا ہو گیا، ایہہ تیسرا، اوہ چوتھا، اک ایہدے پچھلے پاسے پنجواں آ۔ واہ جی واہ، واہ جی واہ۔ تے فیر ادھا پنڈ تاں لیفٹیننٹ دا ہی ہویا۔ صحیح ہو گیا۔ ایہہ جی لیفٹیننٹ دے جیہڑے پریوار ہیگا، اوہ ویکھ لین کہ ایہہ سارا ایریا جیہڑا نا، ایتھے حویلی ہوندی سی اوہناں دی ایس سائیڈ تے۔ ایہہ سائیڈ تے حویلی، ایہہ وی حویلی، اوتھے دا بوہا ہوندا سی۔ حویلی دا؟ ایہہ حویلی دا، گھر دا وی۔ گھر دا۔ حویلی دے وچوں گھر دا۔ ٹھیک ہو گیا۔ راہ۔ راہ نکلدا سی۔ واہ جی واہ۔ دوستو، ایہہ ویڈیو بنا رہے آں ساڈے ایتھوں دے ایہہ پنڈ شاہ حسین، تحصیل پسرور، ضلع سیالکوٹ۔ تے ایتھے لیفٹیننٹ گرمکھ سنگھ جیہڑے نیں، اوہ ایتھے ہوندے سن۔ تے اوہ فیر انڈیا چلے گئے، ونڈ ہوئی تے اوہناں دے پروار نے جیہڑا نا بڑیاں یاداں شیئر کیتیاں نیں، انڈیا دے وچ ویڈیو بنائی۔ تے اسیں آکھیا اج اوہناں نوں جیہڑا نا اس پنڈ دی تھوڑی جیہی وکھا دئیے جھلک۔ ایہہ جیہڑے تہاڈے بوہے اگے سی نا مکان آہ جیہڑے، ہاں جی۔ ایہہ اوہناں دے بوہے اگے سی چھپڑ۔ ایہہ چھپڑ چ پئے آ مکان آہ سارے آہ جیہڑے۔ اچھا، ایتھے سی چھپڑ سارا؟ ایہہ سارا چھپڑ سی۔ اوہ اوتھے اگے اوہناں دے گھر سن؟ اگے گھر تاں ایدھر حویلی تے ایتھے چھپڑ۔ ایہہ چھپڑ سن، ایہہ چھپڑ دے وچ مکان پئے۔ واہ جی واہ۔ اچھا، تے آہندے بوٹا وی اک ہوندا سی اوتھے اوہناں دے سارے گھر دے کول، پپل دا۔ آہو۔ ہیں؟ اچھا، اچھا۔ نیا، نیا۔ اوہ تاں ایتھے بوٹا پپل دا۔ پپل دا ایتھے ہوندا سی؟ ایتھے۔ اچھا۔ تے ایہہ اوہ اوتھوں لے کے ایہہ سارا اوہدا گردوارہ نا۔ گردوارہ وی ایتھے ہوندا سی نا؟ ایہی گردوارہ کنال دا۔ اچھا، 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 واہ جی۔ ایتھوں لے کے آہ سارا آہ گردوارہ ہے۔ اچھا، ایہہ سارا گردوارہ ہوندا سی۔ وڈا گردوارہ بزرگ دس دے، وڈا مطلب۔ آہو، کنال دا پورا وچ آہ وی تھاں آ، پرلا تھاں وی۔ اچھا۔ واہ جی واہ۔ ہن تے بوٹا مک گیا۔ تے ایتھے ہوندا سی جی جیہڑا اوہ بی بی صاحبہ دس رہیاں سن، گرمکھ صاحب دی بیٹی چھوٹی۔ ہاں جی، ہاں جی۔ ایتھے پپل دا بوٹا ہوندا سی جی۔ واہ جی واہ۔ تے ایتھے ہوندا سی چھپڑ، جیہڑا کہ ہن پوریا گیا، آبادی بن گئی ہے۔ ٹھیک ہو۔ اوہ دائرہ جیہا سی جتھے اکٹھے ہوئے سن دنیا نا، فیر اوہ جدوں ہوئی ہے نا ونڈ دا، فیر اوہ ساری دنیا ایتھے آندے، کافی جیہڑے نا لوکی آئے سن ایتھے کہ جی سانوں ایتھے بچا لین گے پنڈ والے سارے جیہڑے نیں۔ ایہہ جدوں گرمکھ سنگھ سی نا جیہڑا، ہاں جی۔ ایہہ آرمی دے جیہڑے الگ الگ سارے پنڈاں دے نا، آہ پنڈوں پرلے پاسے نا اکٹھے ہوئے۔ اچھا۔ تے اوہ فیر اپنا امن امان قافلہ۔ آہو، ایتھوں آہندے نیں کہ امن امان ہی چلا گیا۔ کوئی گھاٹا وادھا نہیں، اوہ بندہ بڑا چنگا سی۔ اچھا۔ چلو نیانے تھمپر۔ ایہہ آہ سارا چھپڑ ہے جیہڑا۔ اچھا، ایہہ چھپڑ دی جگہ ساری۔ ایہہ پور کے نا، فیر لوکاں نے مکان پائے۔ آہو جی، فیر وقت دے نال نال ڈیمانڈ بن گئی۔ رات نوں آئی نا ڈیک۔ ڈیک نے پور تا، تے دن چڑھدے نوں مٹی تے پے گئی، تے تھاں۔ واہ جی واہ، شاہ حسین پنڈ تے جناب اوہدیاں گلیاں محلے تہانوں دکھا رہے آں، جیہڑا کہ پنڈ پاکستان دی ونڈ توں پہلاں وی بڑا پیار محبت والا سی تے ہن وی جیہڑا نا ایتھے پیار محبت نال لوک رہندے نیں سارے۔ بڑے پیار محبت۔ کیوں، کیہڑی کیہڑی ایتھے ہن ایس ویلے ہیگے نیں، مطلب برادریاں؟ برادری جٹ وی ہے آ، جلاہ وی ہے۔ ٹھیک ہے۔ تے باقی کیونکہ جنیاں زیادہ ذاتاں برادری، اونا ہی پیار محبت زیادہ ہوندا۔ اک گھر نائیاں دا، باقی کوئی فقیراں دے گھر تے اوتھے۔ ایہہ کی ہے جی؟ ایہہ دائرے وچ اوہ خانقاہ جیہڑی اوہناں نے۔ اچھا، ایتھے دائرہ سی؟ ایہہ دائرہ سی جیہڑا۔ تے ایہہ اس توں بعد بنی خانقاہ کہ پہلاں قبر ہوئے گی چھوٹی؟ پہلاں کچی قبر سی کسے اوہناں دے وڈے دی، فیر اوہناں دے جیہڑے فقیر تے ایتھوں دے، اوہناں دا کوئی وڈا بزرگ۔ ایہہ آہ دائرہ آ، آہ مسجد وی اگے چھوٹی مسجد سی، ہن وڈی ہو گئی ہے۔ ہن دائرہ اپنا اوہدے وچ رل گیا مسجد دے۔ ٹھیک ہو گیا۔ واہ جی واہ۔ دربار اوہدے دائرے والے تھاں چ۔ صحیح ہو گیا۔ تے مسجد کنی کو دیر ہوئی بنیا؟ مسجد نوں وی کوئی ہو گیا، پہلاں تاں شروع توں سکھاں the time دی آ ایہہ۔ اچھا۔ تے اونج وڈی تے فیر بعد وچ کری ہے۔ ٹھیک ہے، ہے پرانی مسجد؟ پرانی مسجد۔ کنیاں مسجداں ہوندیاں پہلاں ایتھے؟ ہوندیاں کوئی تن چار؟ ایتھے چار ہون۔ ترے تی، ایہہ اک نویں پئی ہے۔ ٹھیک ہو گیا۔ اوہ جیہڑی سڑک تے پئی ہے نا، اوہ نویں ہے۔ اوہ نویں آ، باقی لہدے پاسا آ تے اوہ پراں چھپڑ کنڈے آ چھوٹی بن۔ ٹھیک ہو گیا۔ دے محلے۔ ٹھیک ہو گیا۔ سکول دے کول، اوہ ایہہ ترے پرانی۔ تے اک گردوارہ ہوندا سی، مندر تے کوئی نہیں سی ہوندا؟ نہ، مندر کوئی۔ ہاں، گردوارہ سی۔ گردوارہ۔ صحیح ہو گیا۔ تے کی بزرگ دسدے نیں کہ ایتھوں فیر خیر خیریت نال سارے چلے گئے جتھے جیہڑے ہیگے سن انڈیا جان والے؟ ایہہ جیہڑے بندے تے نا ایتھوں جیہڑے، اوہ آکھن دے ساڈا ایتھے کوئی کسے نال گھاٹا وادھا نہیں ہویا۔ اوہناں دا قافلہ اللہ جانے چوکھا دا جیہڑا امن امان ٹر گیا۔ ہاں، کہندے نیں کہ بابا کوئی، دسدے آ بزرگ۔ مسجد دا لاہنا وا ایس پاسے۔ کیوں چاچا جی؟ ہیں؟ میں کیہا کہ جناب تہاڈا پنڈ اوتھے وکھالنے آ، جیہڑے اوتھوں دے لوک نیں نا، ایتھوں گئے نیں اودھر، اوہ کہندے سانوں اک جھلک وکھا چھڈو پنڈ دی۔ تہاڈا کیہڑا پنڈ سی اوتھے؟ ساڈا پنڈ اگالا۔ اگالا؟ اگالا۔ اگالا، اچھا، اچھا۔ اگالا۔ صحیح۔ تے تہاڈے تے والد صاحب آئے ہون گے؟ ہاں، ساڈے والد صاحب۔ والد صاحب آئے نیں۔ ہاں۔ تے والد صاحب کی دسدے، چنگا پنڈ وڈا سی کوئی؟ بڑا وڈا پنڈ تو تے تحصیل کیہڑی، ضلع کیہڑا؟ تحصیل سانوں ایہی لگا تے امبالہ ہی۔ امبالہ ہی۔ ضلع وی امبالہ تے پنڈ وی اگالا۔ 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 تے مسلماناں دے زیادہ پنڈ سی وڈا کہ ہے سن سارے ہی؟ ہندو وی تے۔ نہیں، تہاڈا پنڈ کیہڑا سی، امبالہ؟ اگالا۔ اگالا۔ آہو۔ تحصیل وی امبالہ، ضلع وی امبالہ ساڈا تاں۔ تے پنڈ اگالا۔ پنڈ اگالا۔ پنڈ اگالا۔ تے اوتھے ساڈے جیہڑے ہندو راجپوت آ نا، جیہڑے مان نہیں لیائے تے، اوہ اوتھے ہی آ۔ صحیح، صحیح، صحیح۔ اوہ وی ساڈے وانگوں بولی بولن دے۔ آہو۔ اوہ اوتھے ہی آ ساڈے۔ ٹھیک ہو گیا، ٹھیک ہو گیا۔ جیہڑے مسلمان تے، اوہ اپنا اور آ گئے تے۔ آہو جی، ساری بات اوہ فیر۔ تے خیر خیریت نال بزرگ تہاڈے آ گئے؟ بالکل امن امان۔ صحیح۔ کوئی گھاٹا وادھا نہیں۔ گھاٹا وادھا نہیں ہویا، ٹھیک ہو گیا۔ تے سدھے ایتھے ہی آئے شاہ حسین ہی کہ کتے ہور آئے؟ آئے تے بڑے تھاں پھر کے لاہور۔ فیر ٹر کے ایتھے آئے؟ لاہور نوں، گوجرانوالے تے ڈسکے تے پسرور، کلاس والا، پلھیر، پلھیر توں فیر ایتھے کھلرے، 18-20 پنڈاں چ بیٹھے ساڈے۔ اک پنڈ وچ تاں نہیں نا پنڈ۔ آہو جی، ساری بات اے، جتھے جتھے لاٹ ہویا۔ بڑا وڈا پنڈ ساڈا وی۔ تے ایتھے ہن کوئی پرانے گھر نہیں ہیگے، پرانے جیہڑے نیں کوئی سکھاں دے دور دے، کہ اوہ ڈھاہ ڈھوہ چھڈے نیں؟ دور دے۔ آہ ساری بات پرانیاں چیزاں ہوئیاں۔ پرانی چیزاں۔ چوڑ منڈے چ ہے۔ کلاس والے وی لبھن گے۔ آ چوڑ منڈے دے کلاس والے اوتھے تے ہلے ہن، ویکھے نیں اوہ میں جا کے۔ اوتھے وی ہے ڈھوڈے اک دو پنڈ۔ آ ڈھوڈے وی دیکھیا۔ ہاں، اوتھے۔ بالکل صحیح۔ ساڈے پنڈ کوئی نہیں۔ صحیح ہے۔ تے ایہہ جناب ایہدا جیہڑا ہیگا، ایہدا کی کہندے؟ چندو سکھا آ، ایہہ پنڈ جیہڑا۔ اچھا، تے ایتھے گردوارا ہوندا سی جیہڑا ہیگا دائرہ؟ دائرہ ہی۔ ایہو ہی دائرہ ہے۔ دائرہ ایتھے سی، واہ جی واہ۔ صحیح ہو گیا جناب۔ ایہہ پنڈ ہیگا جی شاہ حسین تے چندو سکھا۔ چندو سکھا، دوئے پنڈ اکٹھے۔ اچھا، ایہہ شاہ حسین تے ایہہ چندو سکھا؟ نہیں، نہیں۔ آ وچلی گلی وی آئے کتھوں۔ اچھا۔ ایہہ چندو سکھے دی آ، توڑ فیر لہندے پاسے نا، آ پنڈ سارا چندو سکھا، پراں شاہ حسین۔ ایہہ نہیں ایہناں نال جڑیا پنڈ۔ ہاں۔ میرے خیال واحد پنڈ جیہڑا تسی پچھان نہیں کر سکدے۔ ایہہ اس طرح جڑیا آ۔ جڑیا آ۔ جڑیا پنڈ۔ اس طرح تاں میں تے نہیں کدی ویکھیا ایڈا۔ ایہہ کاغذی دو پنڈ نیں۔ اونج اکو پنڈ۔ کوئی چٹھی آئے یا کوئی کم ہوئے نا، اوہ شاہ حسین دے ناں تے ہوندا۔ اچھا، اچھا، اچھا۔ ہاں۔ تے اگوں فیر تہانوں پتہ لگ جاندا کہ ایہہ کون ہے تے ایہہ ایہدا ہے تے ایہہ ایہدا۔ ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک ہے۔ ویکھو جی۔ ایہہ دوئے۔ تے شروع دے پنڈ انج ہی نیں۔ اس طرح ہی آ۔ کی دسدے نیں کہ پولیس کہ ایتھے کدی آئی سی کدی کہ نہیں؟ بئی جے کوئی آ وی گئی نا، اوہناں نے اپنا اس طرح ہی چلیا جانا، کوئی کسے کولوں رشوت رشوت نہیں کھاندے۔ ایہدی وجہ نال، لفٹین دی وجہ نال؟ لفٹین دی وجہ۔ اچھا، صحیح ہو گیا۔ تے ایہہ جی رستہ مین ہے؟ ایہہ مین آ جیہڑا کھوہ توں جا جیہڑا۔ تے ایہناں دا کوئی ایتھے کھوہ شوہ وی ہوندے سن؟ نہیں، کھوہ توں۔ اچھا۔ کھوہ جو اونج پانی بھرن والا کھوہ ہے تھا۔ اوہ ہے کھوہ۔ پرانا؟ پرانا۔ پرانے زمانے دا؟ ہاں جی۔ کتھے کر کے؟ ہاں، نال ہی پرانا۔ اگے وکھا دیو گے ذرا۔ چلو بتا دیو۔ یادگیری ہوندی ہے جی۔ لو جناب، تہانوں پرانے زمانے دا کھوہ وکھالنے آں اس پنڈ، جتھوں پانی سارے بھردے ہوندے نیں پین والا۔ آہو۔ واہ جی واہ۔ اوہ کھوہ، اوہ جیہڑا، اوہ سمادھی بنی، کی بنیا کول؟ ایہہ اتے نہیں، من بجھی ہے۔ چلو جی، کھوہ ذرا ویکھ لینے آں۔ تہاڈا کی ناں ہے؟ میرا ناں جاوید۔ جاوید صاحب، کی والد صاحب دا ناں جی؟ نذیر احمد۔ نذیر احمد۔ تے اودھروں والد صاحب اودھر آئے سن؟ اوہ لاہور آئے۔ امبالہ توں؟ امبالہ۔ پنڈ اگالا۔ پنڈ اگالا۔ ایہہ جی نذیر صاحب نے ساڈی بڑی محنت کیتی ہے۔ اوہ گھر وی ایہناں نے نشاندہی کیتی ہے جتھے لیفٹیننٹ گرمکھ سنگھ ہوراں دا گھر سی، اوہناں دی حویلی سی۔ تے ایہہ جناب پنڈ ہے، ایہہ پنڈ شاہ حسین کہلواندا ہے، لیکن بیسیکلی دسیا گیا پنڈ دو نیں، شاہ حسین تے چندو سکھا۔ اوہناں مکاناں چ نا جیہڑے کہ آکھ، ایہناں مکاناں چ لمبڑ نورو تے باؤ دوئے بھرا، اک ظفر دین، ایہہ ترے بھرا تے۔ لو جی، واہ جی واہ، آہ کھوہ آ گیا جی۔ ایہہ کھوہ آ گیا جی۔ کیا بات ہے، ویکھو جی، پرانا کھوہ پنڈ کول، جتھے سارا پنڈ پانی پیندا ہوندا سی۔ اس طرح ہی گل ہے جی۔ واہ جی واہ۔ تھوڑا چک۔ ایہہ ویکھو جناب، آ جاؤ دوست ادھر۔ اوہی کھلوتے ہیں۔ کیا بات۔ آؤ جی، اگے آ جاؤ تھوڑا۔ لو جی، آہ تسی ویکھ رہے ہو کیمرے دے وچوں کھوہ۔ ایہہ ویکھو دوستو، ایہہ اوہ کھوہ اے جیہڑا پنڈ شاہ حسین، تحصیل پسرور، ضلع سیالکوٹ تے بزرگاں نے سانوں دسیا کہ ایہہ پرانا کھوہ اے جیہڑا اج وی، ہن ظاہری بات اے چلدا تے نہیں لیکن موجود اے۔ واہ جی واہ۔ تے ایتھے جھرکڑی ہوندی سی جی؟ ہاں جی، جھرکڑی ہوندی۔ آہ غسل خانے نیں۔ ایہہ وی اوہی پرانا۔ ایہہ غسل خانے دے ڈھان والے۔ ہاں۔ بندے جیہڑے نہاؤن دے۔ لو جی، ایہہ ہیگے نیں غسل خانے۔ ایتھوں بوکے نال پانی پا کے ایہدے چ۔ ہاں جی۔ تھوڑا اگے آؤ جی۔ ایہہ کھوہ اے، ایتھوں پانی کڈھ کے تے ایہدے وچ بوکا جیہڑا نا ایہدے لد کے تے اگوں فیر لگی سی ٹوٹی تے ایہدے وچ نہائی دا ہوندا سی۔ ایہہ ہیگی ایتھوں دی جیہڑی ہیگی اے اوہ حودی، تے ایتھے تے تھلے جیہڑا نا ایتھے لوکی نہاندے ہوندے سن۔ تے دو نیں کہ اک؟ دو جناب۔ دو نیں۔ اک ایس سائیڈ تے ہیگا۔ ایتھوں پتہ چلدا کہ ایہہ پنڈ جیہڑا نا کنا لیفٹیننٹ صاحب نے پورا اک ایہناں نوں بنا کے رکھیا سی۔ تے ایہہ جناب ایہہ کھوہ، ایہہ ہو گئی جھرکڑی، ایتھے جھرکڑی لگی ہوندی سی، ایہہ ہلے وی تے ہے نیں تھمب موجود نیں۔ تے ایہہ ویکھو جناب، کیسی یادگار تہانوں وکھالی اے۔ ایہہ کھوہ تے ایتھے کی ہوندا سی جی ہور اودوں پرانی؟ بس کھوہ ای سی، دائرہ شائرہ جیہا ای سی؟ نہیں، کوئی دائرہ نہیں۔ کجھ وی نہ۔ ایہہ تے بعد وچ پئے نیں۔ ایہہ جناب ہو گیا کھوہ تے ایہدا نظارہ۔